الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما رب يسر ولا تعسر وتمم بالخير أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا وبعث فيهم رسولا
يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. ہر قسم کی حمد و ثنا، تعریفات، تمجیدات، تحلیلات، تکبیرات، تسبیحات احکم الحاکمین رب العالمین کی ذات اقدس واسطے، جس خالق و مالک نے اپنے فضل و رحمت دے نال انسان بنایا، مسلمان بنایا، صراط مستقیم تے چلایا، اپنے آخری اور محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دے امتی اور تابعدار بھی بنایا۔ درود و سلام امام کائنات، امام الانبیاء، حبیب خدا محمد ابن عبداللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی دے، جو ساری کائنات دے امام، راہبر، رہنما، پیشوا، مقتدا، جس محبوب پیغمبر دی ایک ایک ادا، ایک ایک حکم، ایک ایک فعل اللہ دی مرضی اور منشا دے عین مطابق ہے۔ حضرات ذی وقار، ماہ ربیع الاول دے اندر ہر مسلمان، ہر خطیب، ہر واعظ، ہر مبلغ اور ہر مدرس رسول کریم علیہ السلام دی حیات مبارکہ، نبی کریم علیہ السلام دی سیرت پاک دا تذکرہ کردا ہے۔ انشاءاللہ اللہ دی رحمت اور اس کی توفیق دے نال میں بھی کوشش کراں گا کہ میرا اور تہاڈا نام بھی ان خوش نصیبہ دے اندر لکھیا جائے۔ اللہ مینوں اور تہانوں اس گروہ، اس جماعت اور انہاں ہستیاں دے اندر شامل فرمائے جڑے رسول پاک دا تذکرہ کردے نے اور رسول پاک دا تذکرہ سندے نے۔ اللہ کو دعا کرو اللہ احکم الحاکمین جتنے بھی احباب تشریف فرماؤ، نبی کریم علیہ السلام دی سچی محبت اور سچی عقیدت نصیب فرمائے۔ کوئی بھی انسان اس کائنات دے اندر آؤندا ہے تو اس دی پیدائش کے بعد وہ تعارف دا آغاز ہوتا ہے۔ انسان دا تعارف، انسان دی سیرت دا آغاز اس دی پیدائش تو شروع ہوتا ہے، اور انسان دا تعارف وہ دی وفات تے ختم ہو جاتا ہے۔ فلاں بندہ فلاں دن، فلاں تاریخ، فلاں علاقہ، فلاں محلہ، فلاں سال پیدا ہوا، اس کی تعلیم، اس کے اساتذہ، اس کے طلباء، رشتہ دار، آل اولاد، تجارت، سیاست، ابتدا پیدائش تو اور انتہا وفات۔
نبی پاک علیہ السلام کائنات دے او عظیم اور منفرد انسان اور شخصیت نے جنہ دا تعارف آپ دی پیدائش تو نہیں، جنہ دی سیرت دا آغاز آپ دی ولادت تو نہیں، اور انہاں دی سیرت دا اختتام آپ دی وفات تے نہیں، بلکہ امام الانبیاء علیہ السلام دی سیرت اور آپ دے تعارف کا آغاز اللہ احکم الحاکمین نے عالم ارواح تو کیتا ہے۔ میرے مصطفیٰ دے دنیا دے جان دے بعد آپ دا تعارف ختم نہیں، مصطفیٰ دا تعارف قبر دے اندر، امام الانبیاء دا تذکرہ میدان محشر دے اندر، امام الانبیاء دا تذکرہ عند المیزان، حتیٰ کہ نبی علیہ السلام دا تذکرہ رب دی جنت وچ بھی ہوئے گا۔ یہ وہ ہستی ہے اجے کائنات نہیں بنے، اجے شمس و قمر دا نظام نہیں بنیا، اجے اللہ نے پہاڑ ندی نالے نہیں بنائے، اللہ نے صحرا اور جنگلات نہیں بنائے، اللہ نے حضرت انسان کو پیدا نہیں فرمایا، مگر میرے مصطفیٰ علیہ السلام کی سیرت اور آپ کا تعارف اللہ نے انبیاء کو جمع کر کے عالم ارواح کے اندر فرمایا ہے، اور انبیاء تو وعدہ لیا ہے جس طرح حضرات دے ذہن دے اندر آپ دے علم دے اندر ہے۔ میں صرف اشارہ کرنا ہے کہ رب العالمین نے امام الانبیاء دے تعارف نو عالم ارواح تو شروع کیتا ہے، اور میرے مصطفیٰ دا تذکرہ دنیا چ بھی ہونا ہے، مصطفیٰ دا تذکرہ قبر چ بھی ہونا ہے، مصطفیٰ دا تذکرہ محشر چ بھی ہونا ہے، مصطفیٰ دا تذکرہ اللہ دی عدالت وچ بھی ہونا ہے، اور آمینہ دے لال دی عظمت دا تذکرہ رب دی جنت وچ بھی ہونا ہے۔ اللہ کو دعا کرو اللہ جنت وچ مصطفیٰ دا ساتھ نصیب فرمائے۔ حضرات، چونکہ عام طور تے نبی پاک علیہ السلام دی ولادت کو تذکرہ کیتا جاندہ ہے، چند ایک باتاں اللہ دی رحمت دے نال، اللہ دی توفیق دے نال، حضرت خلیل الرحمن علیہ السلام اپنے بیٹے جناب ذبیح الرحمن علیہ السلام نو نال کھڑیا کیتا ہے، بیت اللہ بن گیا، اللہ دا گھر تعمیر ہو گیا، تے باپ بیٹا اللہ کولوں التجا فرما رہے ہیں۔ اے او خلیل ہے، حضرت خلیل نے دو دعاواں بڑیاں مشہور اور بڑیاں اہم فرمائیاں۔ ایک موقع دے دعا فرما رہے ہیں اللہ مینو زمزم والا عطا فرما، اللہ قبول فرمایا، زمزم والا مل گیا، اسماعیل عطا کر دیتا ہے، اسماعیل ملے، پھر اسماعیل نو نال لے کے رب العالمین تو التجا اور دعا فرما رہے ہیں اللہ بیت اللہ بن گیا ہے، اللہ بیت اللہ نو آباد کرنے والا عطا فرما دے، اللہ تیرا گھر بنا دیتا ہے، اینو امام اور خطیب عطا فرما، تیرا گھر بنا دیتا ہے، اینو رب العالمین کوئی مدرس اور استاد بھی عطا فرما، تیرا گھر بنا دیتا ہے، اے ہونی ہستی عطا فرما جیڑا بیت اللہ نو آباد کرے، تیری کتاب سنائے، لوگوں دے عقیدے سوارے، لوگوں دی تربیت کرے، اصلاح کرے، کتاب و حکمت دی تعلیم دے، تے رب العالمین دا قرآن کی آندہ ہے، فرمایا ربنا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ۔ ایک گل اور ذہن دے اندر ہے، میں ابتدا دے اندر یہ بات عرض کرا کہ اللہ پاک نے جیڑی چیز نو اہم سمجھیا ہے نا قرآن پاک دے اندر انہوں ذکر کیتا ہے، یا جس چیز دی لوگاں نو زیادہ ضرورت ہے اس چیز نو بیان فرمایا ہے، جیڑی چیز بندے دے عقیدے نو سنوار دی ہے
اللہ دی پہچان کرا دیئے، اللہ دے قریب کر دیئے، اور نبی علیہ السلام دی رسالت دا تذکرہ کیتا ہے، آپ دی امامت دا تذکرہ کیتا ہے، آپ دی دیانت دا تذکرہ کیتا ہے، آپ دی صداقت دا تذکرہ کیتا ہے، آپ دی نبوت و رسالت دا تذکرہ کیتا ہے، آپ دے تبلیغ دا تذکرہ کیتا ہے، آپ دی نماز دا تذکرہ فرمایا ہے، رات دے قیام دا تذکرہ فرمایا ہے، آپ دی تہجد دا تذکرہ فرمایا ہے۔ پورے قرآن دے اندر اللہ نے مصطفیٰ دی پیدائش دا تذکرہ نہیں فرمایا۔ عیسیٰ علیہ السلام چونکہ بے باپ دے پیدا ہوئے، اشکالات سن، اللہ نے عیسیٰ دی ولادت کا تذکرہ فرمایا ہے۔ آدم ماں باپ دے بغیر آپ بنایا ہے، اللہ نے ولادت کا تذکرہ فرمایا ہے۔ اسی طرح جس کی ضرورت اللہ نے بیان فرمایا ہے، پیغمبر علیہ السلام دی ولادت کا تذکرہ نہیں، آپ دی رسالت کا تذکرہ ہے، آپ دی نبوت کا تذکرہ ہے، آپ دے مقام کا تذکرہ ہے، آپ دی شان کا تذکرہ ہے، آپ دی رفت کا تذکرہ ہے، آپ دی بلندی کا تذکرہ ہے۔ اور یہ ہوئی وجہ ہے جناب خلیل الرحمان جنی دعا فرمائی ہے نا، آندے نے ربنا وابعث فیہم رسولا منہم، اللہ کے نا دے وچ رسول مبعوث فرماؤ، رسول نو بھیجنا ہے تے ڈیوٹی کی ہے، یتلو علیہم آیاتک، یتلو علیہم آیاتک، اللہ تیری وحی سنائے، تیرا کلام سنائے، تیرا قرآن سنائے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، کتاب و حکمت سکھائے، وَيُزَكِّيهِمْ، انہاں دے عقیدے سنوارے، انہاں دی اصلاح کرے، انہاں دا تزکیہ نفس کرے، انہاں نو بتاں تو بچائے، انہاں نو شرک تو نو ہٹائے، اللہ تیرے بندے بنائے، انکا انت العزیز الحکیم۔ ربا دور جو چاہے کر سکنے، تیرا بیز و جلال پتا کی سمجھا رہے نے، میرے خلیل تو سا منگے ہے ہونے میں عطا کر لے، میرے خلیل تو اڈی دعا دا بھی جواب کوئی نہیں، تے جنوں میں نبی بنانا ہے اور میرا انتخاب ہونا ہے، تے اس جیسا میں بنانا بھی کوئی نہیں۔ اللہ کنوں بنائے گا، تیرا مصطفیٰ کتھے آئے گا، خلیل دی دعا تے ہے میں فرمایا ایک عرب ہے ایک عجم ہے۔ اللہ ذوالجلال نے فرمایا میں آمینہ دے لال علیہ السلام نو ساری کائنات دا نبی بنانے، عربیاں دے بھی نبی نے، اجمیاں دے بھی نبی نے، کالیاں دے بھی نبی نے، گوریاں دے بھی نبی نے، افریقہ دے بھی نبی نے، یورپ دے بھی نبی نے، امیران دے بھی نبی نے، غریبان دے بھی نبی نے، مگر میں آمینہ دے لال نو عرب دے اندر پیدا کر لیں، عجم میں پیدا نہیں کرانگا۔ اللہ یہ دے حکمت کی ہے، نبی دے اجمیاں دے بھی نے، اللہ نبی دے ساڑھے بھی نے، تے عرب میں پیدا کیوں کیتا ہے؟ عرب دا معنی ہوندہ ہے فصیح و بلیغ، اور عجم دا معنی ہے گنگا، یعنی وہ دے بالکل الٹ اور برعکس۔ فرمایا میں اس علاقے میں پیدا کرانگا جیدہ معنی فصیح و بلیغ ہے، علاقہ بھی فصیح و بلیغ ہے، محمد بھی فصیح و بلیغ ہے۔ فرمایا آپ کی دعوت بھی فصیح و بلیغ، کوئی اشکال نہیں، کوئی کمی نہیں، سمجھن اندر کوئی پرابلم نہیں۔ اللہ عرب جو پیدا کرنے، عرب دی سرزمین بڑی وسیع ہے، فرمایا حجاز دی اندر، مکہ پاک دی اندر پیدا کرانگا۔ اللہ اینا مارنے، اللہ اینا الزام تراشی کرنی ہے، اینا میرے مصطفیٰ نو شاید ساحر بھی کہنا ہے، اللہ اینا شابے ابھی طالب میں قید بھی کرنا ہے، اللہ مخالفت بھی ہوئے گی، اللہ دشمنی بھی ہوئے گی، پروپیگنڈا بھی ہوئے گا، اللہ مخالفتاں ہی مخالفتاں نے، اذیتاں ہی اذیتاں نے، ابتلا ہی ابتلا ہے، آزمائش ہی آزمائش
ہے اللہ یہ نہ مدینہ پاک وچ جانا ہے لوکاں اپنے سینے نہ لانا ہے میرے نبی نے مدینے وچ جانا ہے اور اہل مدینہ نے اپنی پلکاں نو مصطفیٰ دے قدماں چ بچھانا ہے اللہ مصطفیٰ نے مدینہ طیبہ جانا ہے اہل مدینہ نے اپنا مال جان آمینہ دے لال تے قربان کرنا ہے اللہ تو میرے نبی نو مدینہ پاک وچ پیدا کر دے مکے پاک وچ پیدا کیوں کیتا ہے اللہ ایتھے تے آزمائش تے تکلیف ہے زندگی بڑی مشکل ہے اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین میں جتھے جا آمینہ دے لال نو پیدا کر دیا میں ایک وقت آنا ہے اپنے پیغمبر نو مدینہ پاک بھیجنا ہے لیکن میرے نبی دی ولادت مکہ پاک وچ ہوئے گی کیوں ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین میں آمینہ دے لال نو مکہ پاک وچ پیدا کرنا ہے اور مکے نو عربی دی اندر بکا بھی کیا جاندا ہے جویں قرآن پاک کہندا ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا میں انہوں بکا یعنی مکہ پاک وچ بنانا ہے انہاں نو مکے پاک وچ پیدا کرنا ہے اللہ حکمت کی نے اور بکا دا معنی ہوندا ہے سینٹر درمیانی جگہ اور مکہ دنیا تے زمین دا سینٹر تے درمیانی جگہ ہے فرمایا آفتاب نبوت دنیا دے درمیان تو طلوع کرانگا نبوت دا سورج دنیا دے سینٹر میں طلوع ہوئے گا تاکہ کوئی یہ نہ کہے کہ میرے تک پیغام نہیں پہنچیا اے بلب ہے نا فانوس ہے اینو ایک کونے میں چلا دئیے کونے چ روشنی زیادہ ہوئے گی دوسری جگہ روشنی کٹ ہوئے گی یہ درمیان چ لگاؤ پورے کمرے چ روشنی برابر پہنچے گی فرمایا میرا مصطفیٰ یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا میں انہوں دنیا دے سینٹر میں پیدا کر لیں تاکہ نبوت دا سورج دنیا دے درمیان میں طلوع ہوئے اور نبوت دیاں کرنا مشرق و مغرب شمال و جنوب سجے کھبے ہر جگہ برابر پہنچنیاں نے اللہ مکے دے وچ قبیلے بڑے نے اللہ مکے دے اندر بڑے خاندان نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا خاندان آپ دا قبیلہ حضرت اسماعیل علیہ السلام دی اولاد وچوں اللہ نے 12 قبیلے پیدا فرمائے نے فرمایا انہاں دے وچوں میں قریش دا انتخاب کیتا ہے میرا مصطفیٰ قریشی بن کے آئے گا قریش وچ پیدا ہوئے گا اللہ اے دی وجہ کی ہے او قریش دا معنی ٹھوس ہوندا ہے قریش دا معنی مضبوط ہوندا ہے فرمایا میں محمد نو قریشی بنانا ہے میں محمد نو صلی اللہ علیہ وسلم قریش وچ پیدا کرنا ہے کیونکہ جدو میرے مصطفیٰ نے اعلان نبوت
کر لیں، پتھر بھی وجنے نے، اعلان نبوت کر لیں، لوگاں گالیاں بھی دینیاں نے، اعلان نبوت کر لیں، قیدوں بندیاں سہولتاں بھی برداشت کرنیاں نے، جدوں اعلان نبوت کر لیں آپ دے دندان بھی شہید ہونے نے، جدوں اعلان نبوت کر لیں بلال نو بھی ماریا جائے گا، سمیہ زنیرہ نو شہید کیتا جائے گا، میرے مصطفیٰ دا رستہ روکیا جائے گا، ظلم و ستم دی آندھی چلے گی۔ فرمایا قریش کا مطلب مضبوط ہے، میرا پیغمبر بھی مضبوط ہوئے گا، میرے نبی ڈولنا نہیں، قریش کا مطلب ٹھوس ہے، پیغمبر دی دعوت بھی ٹھوس ہوئے گی۔ یہ نہیں کہ آج کچھ آکھیا کل نبی فرمائی، فرمایا مصطفیٰ کی تو ایک بار کہہ دینا ہے، لوگوں کہو لا الہ الا اللہ، زمانہ بگڑتا ہے بگڑے، حالات بگڑتے ہیں بگڑن، برادری دشمن بندی کے بن جائے، یار یار بندے نے بن جان، اور میرے مصطفیٰ نے اپنے موقف دے ڈٹ جانا ہے، میں اس قبیلے سے پیدا کراں گا جیدا مانا ہی مضبوط تے ڈٹ جان والا ہے۔ اللہ قریشیاں دے وچوں آمینہ دے لال کیڑے خاندان میں چونے نے، فرمایا میں اپنے نبی نو ہاشمی بنانا ہے، بنو ہاشم اس خاندان دا انتخاب کیتے، ہاشم دا معنی مہمان نواز، ہاشم جڑا شوربے دے اندر روٹی پیو کے جدو مکہ پاک دے اندر قید پہ جاندہ ہے، اے ہاشم میرے نبی دا دادا ہاشم اے جناب اونٹ ذبح کر دے، شوربہ بنان دے، روٹیاں پکوان دے، شرید بنا کے لوگاں دیاں مہمان نوازیاں کر دے۔ میرے رب العالمین نے فرمایا اور میرے نبی دا خاندان بھی مہمان نواز ہے، محمد آپ بھی مہمان نواز ہے۔ اللہ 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 میرے نبی دا دادا کنو بنانا ہے، فرمایا دادا عبد المطلب ہوئے گا، وجہ وے عبد المطلب بیت اللہ دا متولی ہے، میرا مصطفیٰ او دا پوتا بنے گا جڑا بیت اللہ دا متولی ہے، جڑا کعبۃ اللہ دا متولی ہے، کیونکہ دادا بیت اللہ دا متولی ہے، میرا محمد ساری کائنات دا متولی ہے، سارے جہان دا متولی ہے۔ اللہ عبد المطلب دے 10-12 بیٹے نے، عباس بھی بیٹا ہے، حمزہ بھی بیٹا ہے، ابو طالب یعنی عبد مناف بھی بیٹا ہے، ابو لہب یعنی عبد العزیٰ بھی بیٹا ہے، عبد المطلب دا زبیر بھی بیٹا ہے، حارث بھی بیٹا ہے، حجل بھی بیٹا ہے، مقوم بھی بیٹا ہے، زرار بھی بیٹا ہے، غداق بھی بیٹا ہے، قسم بھی بیٹا ہے، عبداللہ بھی بیٹا ہے۔ اے اللہ سونیا آمینہ دے لال دا باپ کنو بنانا ہے، کیونکہ جے ابو لہب باپ ہوئے یعنی عبد العزیٰ، عزیٰ دا مطلب ہے پوت دا بندہ، کسے دا معنی ہے کھیتی دا بندہ، کسے دا معنی ہے سورج دا بندہ، کسے دا معنی ہے کعبے دا بندہ، اور عباس دا معنی ہے پتھریلی جگہ، حمزہ دا معنی ہے لمبی جگہ۔ رب العالمین نے فرمایا اے عبد المطلب دے 10-12 بیٹے نے، میں آمینہ دے لال نو اپنے حارث دے گھر پیدا نہیں کرانگا، اپنے عزیٰ دے گھر پیدا نہیں کرانگا، اپنے شمس دے گھر پیدا نہیں کرانگا، اپنے کعبہ دے گھر پیدا نہیں کرانگا، عباس دے حمزہ دے گھر پیدا نہیں کرانگا، کیونکہ کسے دا معنی سورج دا بندہ، کسے دا معنی کھیتی دا بندہ، کسے دا معنی عزیٰ دا بندہ، کسے دا معنی پتھریلی جگہ، کسے دا معنی لمبی جگہ، محمد آئے گا، عبداللہ دے کار آئے گا۔ اے عبداللہ دا مطلب ہے رب دا بندہ، عبداللہ دا مطلب ہے رب دا بندہ، میرا سب تو بڑا بندہ آئے گا تو عبداللہ دے کار آئے گا۔ کوئی اعتراض نہ کرے، باپ دی نسبت دے پتا والے تے بیٹا پتا کو روک دے، فرمایا میں عبداللہ دے گھر پیدا کرانگا، اعتراض نہ ہوئے تے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے
اس چیز نو حدیث پاک میں بیان کیتا ہے کہ اللہ نے نا حضرت ابراہیم دی اولاد وچوں اسماعیل کا انتخاب فرمایا اور اگے حدیث پاک سننا فرمایا ان اللہ اصطفیٰ کنانۃ من ولد اسماعیل اللہ نے اولاد اسماعیل دے وچوں کنانہ دا انتخاب فرمایا واصطفیٰ قریش من کنانۃ اللہ پاک نے کنانہ دے وچوں قریشیاں نو منتخب کیتا ہے واصطفیٰ من قریش بنی ہاشم فرمایا قریشیاں دے وچوں بنی ہاشم دا انتخاب کیتا ہے واصطفانی من بنی ہاشم اور اللہ پاک نے بنو ہاشم دے وچوں نبوت اور رسالت واسطے میرا انتخاب فرمایا اور میرے دوستو ابراہیم دی اولاد وچوں اسماعیل دا انتخاب ہوندا ہے اسماعیل دی اولاد وچوں بنو کنانہ دا انتخاب ہوندا ہے بنو کنانہ دے وچوں قریشیاں دا انتخاب ہوندا ہے قریشیاں دے وچوں بنو ہاشم دا انتخاب ہوندا ہے اور بنو ہاشم دے وچوں نبوت اور رسالت دے واسطے عبداللہ دے چان محمد دا انتخاب ہوندا ہے اللہ باپ دا انتخاب ہو گیا ہے فرمایا والدہ دا انتخاب بھی میں کرانگا والدہ دا انتخاب رب ذوالجلال جو فرماندے نے فرمایا والدہ دا قبیلہ بنو زہرہ ہے کیونکہ قبیلے اور بھی بڑے نے لیکن فرمایا میرے نبی دی والدہ دے قبیلے تے غور کرنا بنو زہرہ یہ دا معنی ترو تازگی والا والدہ دا قبیلہ بھی ترو تازگی والا ہے محمد دا پیغام بھی ترو تازگی والا ہے اللہ بنو زہرہ دے وچوں کیڑی لڑکی دا انتخاب یہ دے وچ خنسا بھی ہے یہ دے وچ زبا بھی ہے یہ دے وچ نہبا بھی ہے یہ دے وچ حربا بھی ہے یعنی کسے دا کوئی نام ہے کسے لڑکی دا کوئی نام ہے اللہ فرماتے ہیں خنسا دا انتخاب نہیں کرانگا یہ دا مطلب ہے چپکے نک والی زبا دا مطلب ہے لبے نک والی نہبا دا مطلب ہے بد شکل حربا دا مطلب ہے چڑھاؤ چگڑالو تے لڑائی والی میں آمنہ دا انتخاب فرمایا ہے آمنہ دا مانا امانت والی ہے اللہ فرماندے نے میری سب تو بڑی امانت آئے گی تے آمنہ دی گود وچ آئے گی میری سب تو امانت بڑی جیڑی ہے میں آمنہ دے سپرد کر دیتی ہے معاشرہ بڑا آزاد ہے جاؤ تاریخ اٹھا کے ویکھو نہ کوئی تہذیب ہے نہ کوئی تمدن ہے نہ ثقافت ہے نہ کسی دی عزت محفوظ ہے نہ آبرو محفوظ ہے نہ کوئی نکاح دا طریقہ کوئی فالو کردا ہے نہ کسی نو کے غیرت دا خیال ہے جیڑا دل کردے پیغام نکاح بھیج دے جیڑا دل کردے نس کے نکاح کر لیندے جیڑا دل کردے حرام کاری تے بدکاری کر لیندے اللہ ذوالجلال دی قسم میں رب ذوالجلال نے اس خاندان دا انتخاب فرمایا ہے اس ماں باپ دا انتخاب فرمایا ہے جنہ دے کردار تے کوئی دشمن بھی انگلی اٹھا سکدا عبداللہ جوان ہو گئے تقریباً 23-24 سال دی عمر ہے تے جناب عبد المطلب اپنے بیٹے نو جناب وہب دے کر لے جاندے نے اے وہب اپنی بیٹی آمنہ دا ہاتھ مینوں دے دے عبداللہ نال نکاح کرنا چاہنا میرے بیٹے دے عقد وچ دے دے وہب دی بیٹی آمنہ دا نکاح جناب عبداللہ دے نال اور وہب دے بھائی وہب یعنی وہب دی بھتیجی جناب آمنہ دی کزن چچے دی بیٹی حالات اے دے نال نکاح میرے نبی دے ابو میرے نبی دے دادا جان عبد المطلب نے فرمایا ہے یعنی ایک بھائی ایک دی بیٹی دے نال نکاح عبداللہ دا کر دیتے اسے بھائی دی بھتیجی دے نال نکاح اپنا ہو جاندے باضابطہ نکاح ہے باضابطہ اعلان نکاح ہے میرے پاک پیغمبر علیہ السلام ذرا توجہ فرمانا جدو اعلان نبوت فرمایا ہے کیونکہ میں عرض کر رہا معاشرہ بڑا گندا
جاندہ ہے کوئی رواج صحیح نہیں ہے کوئی قانون تے ضابطہ نہیں ہے کوئی نکاح دا سسٹم صحیح نہیں ہے آمنہ دلال نے اعلان نبوت فرمایا ہے 5 دن گزرے 6 دن گزرے 5-6 دن کے بعد میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کار وچوں باہر آئے اجے حالات میرے نبی کے خلاف نے کیونکہ آپ نے اعلان نبوت کا دیتا ہے لوگوں اللہ نو ایک من لو منو رب دا نبی تسلیم کر لو آپ چوک میں چاہتے ہیں تے بد قسمت لوگ بیٹھے نے بد نصیب بیٹھے نے میرے نبی دے دشمن بیٹھے نے پیغمبر دے خلاف اجلاس کرنے والے بیٹھے نے انہاں چوک میں ڈیرا لایا ہے تے آمنہ دے لال علیہ السلام اپنے گھر وچوں باہر آئے نے میرے نبی جدوں انہاں کول آندے نے تے بدبخت اپنا منہ پھیر لیندے نے آقا دوجے بننے گئے انہاں چہرہ دوجی سائڈ تے کر لیا میرے نبی سجے جاندے نے اے بدبخت اپنا منہ کھبے کر لیندے نے آقا کھبے جاندے نے اے سجے ہو جاندے نے تے جگہ دے پیر علیہ السلام نے جڑے تاریخ ساز جملے ارشاد فرمائے مومن آبادیو الہدا مسجد میں چان والے ہو اپنے دل دماغ تے نوٹ کر کے لے جانا جگہ دے پیر فرماندے نے اور مکے دے لوگوں ولدتو من نکاہن لا من صفاہن اور تو انو اپنے ہو سکتا ہے پاپاں دا علم نہ ہوئے بڑے دوڑے وچوں اے ہو جانے جنہ دے ماں باپ دا نکاح بھی نہیں ہویا لیکن میرے تو منہ پھیر دے ہو میرے نال گل نہیں یہ کرنا چاہتے تسی جان دے نہیں آقا فرماندے نے ولدتو من نکاہن لا من صفاہن میرے ابو عبداللہ دا نکاح میری امی آمنہ دے نال تہاڈی موجودگی وچ ہویا ہے تہاڈے سامنے ہویا ہے مکہ پاک وچ ہویا ہے اور لوگوں میں شرعی نکاح دے نتیجے دے اندر پیدا ہویا میرے ماں باپ دی عفت و عصمت تہاڈے سامنے جے میری اماں جان دی پاک دامنی دا گواہ سارا علاقہ پیا دیندا ہے ولدتو من نکاہن لا من صفاہن اور یہ تیئی گل ختم نہیں آقا فرماندے نے ولدتو من نکاہن لا من صفاہن اور میری امی آمنہ دی گالی نہیں میرے ابو عبداللہ دی گالی نہیں میرے ابا جی عبداللہ تو لے کے جناب آدم تک میری امی آمنہ تو لے کے اماں جی حوا تک 500 واسطے نے میرے بابا تو لے کے بابے آدم تک 500 واسطے اماں آمنہ تو لے کے اماں حوا تک 500 واسطے نے اور میرے بھائیو ذرا غور کرنا آقا فرماندے نے میرے خون دی نہر میرے خون دی نہر عبداللہ تو لے کے آدم تک دودھ دی نہر آمنہ تو لے کے اماں حوا تک اللہ نے پاکیزہ بنائی ہے انہیں عرصے دے اندر اس دوران میرے دوستو کیسیاں حکومتاں کیسے کیسے خاندان کیسے کیسے قبیلے حضرات ذرا تاریخ دا مطالعہ کر کے دیکھونا جدو دنیا ننگی ہے جدو لباس کوئی نہیں جدو لوگ اپنے بدن نو جناب کٹ دے نہیں ٹک دے نہیں چھپان دے نہیں اللہ ذوالجلال نے میرے پیغمبر نو اس خاندان میں پیدا فرمایا ہے جدو کائنات ننگی ہے میرے نبی دے ماں باپ اودوں بھی جسم چھپان دے نے اودوں بھی شرم و حیا والے نے فرمایا ولدتو من نکاہن لا من صفاہن اور دیکھو انہیں عرصے جنگل بھی نے صحرا بھی نے پہاڑ بھی نے گاراں بھی نے انہیں لمبے عرصے دے اندر جاہلیت بھی ہے درندگی بھی ہے انہیں لمبے عرصے دے اندر خون ریزی بھی ہے قتل و غارت بھی ہے فحاشی بھی ہے عریانی بھی ہے جگہ دے پیر علیہ السلام دا خاندان اینا پیار ہے آپ کریم ابن الکریم میرے نبی آپ بھی معزز نے میرے نبی دے بابا بھی معزز نے میرے نبی دے دادا
معزز نے، میرے نبی دے پردادا بھی معزز نے، میرا نبی بھی شریف ہے، آدم تک نبی دا خاندان بھی شریف ہے، میرے پیغمبر بھی شریف نے، آمینہ تو لے کے اما حوا تک سارا نحال بھی شریف داد ہے۔ میرے پیغمبر فرما دینے والا تو من نکاہن لا من سفاہن، اور مومن آبادیوں اٹھاؤ سیرت قریب، اللہ ذوالجلال دی قسم ہے، میرے نبی دے مخالف بھی نے، میرے نبی دے دشمن بھی نے، میرے نبی دے ویری بھی نے، میرے پیغمبر دے قتل دے ارادے کرنے والے بھی نے، میرے پیغمبر نو پتھر مارن والے بھی نے، میرے پیغمبر نو شاعر تے شاعر کہنے والے بھی نے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، نہ میرے نبی دے کردار دے انگلی اٹھا سکے نے، نہ آمینہ دے لال دے خاندان دے کردار تے انگلی اٹھا سکے نے۔ جدو فحاشی فحاشی ہے، وریانی ہے، اے جڑے کیلے دے پتے نے، بور دے پتے نے، پپل دے پتے نے، انہاں نو ایکو سائنس وچ پڑھے نے، ہن سمجھ آؤندی ہے انہاں پتیاں نو لپیٹ کے میرے نبی دے آباؤ اجداد اپنے جسم نو چھپاندے سن۔ اللہ ذوالجلال دی قسم ہے، اور کوئی دشمن بھی، کوئی مخالف بھی، یہودی ہے یا عیسائی ہے، اور یہودیاں اپنے نبیاں تے الزام لائے نے، عیسائیاں اپنے نبیاں تے الزام لائے نے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، کوئی یہودی ہے، عیسائی ہے، مجوسی ہے، پارسی ہے، ہندو ہے، سکھ ہے، تہریہ ہے، کیمونسٹ ہے، کوئی بندہ بھی آمینہ دے لال دے اور میرے نبی دے خاندان دے کردار تے انگلی اٹھا سکیا نہیں، جے اٹھا سکیا نہیں منیا تے اپنی جگہ، نبی نہیں منیا تے اپنی جگہ، رسول نہیں منیا تے اپنی جگہ، پیغمبر نہیں منیا تے اپنی جگہ، مگر اے کہندے سر محمد بھی کریم ہے، ایدا خاندان بھی کریم ہے۔ اللہ اللہ اللہ، باپ دا بھی انتخاب ہو گیا، اے والدہ دا بھی انتخاب ہو گیا۔ اللہ ذوالجلال نے میرے نبی نو آمینہ دی کلی وچ پیدا کیتا ہے، آمینہ دی جھونپڑی وچ پیدا کیتا ہے۔ اللہ چاندے سونے چاندی دے محلات عطا فرما دیندے، لیکن اللہ نے یتیم پیدا کیتا ہے، غریب گھر وچ پیدا کیتا ہے، اور میرے دوستو غربت قدے وچ پیدا کیتا ہے، کیونکہ میرا محمد او ہوئے گا جڑا امت دے غریباں دا خیال کرے گا، امت دے یتیماں دا خیال کرے گا، امت دے بے کساں دا خیال کرے گا، امت دیاں بیواں عورتاں دا خیال کرے گا، امت دے مظلوماں دا خیال کرے گا، امت دے بے سہارا دا خیال کرے گا۔ اور آمینہ دے لال علیہ السلام پیدا ہوئے نے، تے اماں جی آمینہ نے جدو میرے پیغمبر نو ویکھے ہے، جدو میرے نبی تے پہلی نگاہ آمینہ دی پیندی ہے، آمینہ دے اکھسو نکل آندے نے، آمینہ رو پیندیاں نے، اتھرو گر رہے نے۔ آمینہ کیوں رونی ہے؟ آمینہ فرما دیاں نے مینوں رونے اس گل دا نہیں، اور میرا بیٹا تے کائنات چوں حسین ہے، میں روندی اس وجہ تو کاش آج عبداللہ زندہ ہوندے، اپنے پتر نو ویکھ دے کنے خوش ہوندے۔ اے یتیم پیدا ہوئے ہے، ان توجہ کرنا، خطابت دے انداز میں، خطیبت خطابت دے انداز میں، میرا تخیل کی کہندہ ہے، آمینہ کہندیاں نے یتیم ہے، یتیم ہے، یتیمان دا خیال کوئی نہیں، او معاشرہ جو ہو جائے یتیمان پیار نہیں کر دے، لوگ یتیمان کول نہیں بٹھان دے، لوگ یتیمان رشتے نہیں کر دے، لوگ یتیمان یاریاں نہیں لان دے۔ ان آمینہ سوچ رہیاں نے اللہ میرا پتر بڑا حسین ہے، لیکن کون جدو جوان ہوئے گا ایدہ یار کون بنے گا، جدو جوان ہوئے گا یہ اپنی بیٹی دا رشتہ کون دے گا۔ اللہ کاش اج عبداللہ زندہ ہوندے تے رب العالمین کہندے تے ہونگے نا آمینہ کی پئی سوچ دیئے، ایک محمد دے نال تیرا تعلق ہے صلی اللہ علیہ وسلم، ایک اے دے نال میرا تعلق
के तू एदी मां है मैं एदा रब्बा, तू एदी मां है मैं एदा खालिका, तू एदी मां है मैनू बनाने वाला, तू एदी मां है मैनू मनसबे नबूवत अता करने वाला। लिया मिना तू मां दियां अखां नाल वेखनी है, मां दियां जज्बियां नाल सोचनी है ते रोनी है। कदी अपने अल्लाह नूं भी ते पुछ के वेखना, कदी अल्लाह दी निगाहे इंतखाब भी ते वेखना। तू कहनी है यतीम है, रब कहंदा यतीम नहीं, अल्लाह यजद का यतीमन फआवा, अल्लाह में यजद का यतीमन फआवा। ए यतीम ही नहीं ए ते दुर्रे यतीम है, ए यतीम ही नहीं ए ते यतीमां दा सहारा है, ए यतीम ही नहीं ए ते यतीमां दी परवरिश करने वाला है, ए यतीम ही नहीं ए यतीमां दा ख्याल करने वाला है। ए रब नूं पुछ के वेखना कौन है, अल्लाह मियां जिद का यतीमन फआवा। आमिना तू कहनी है यतीम है, रब कहंदा वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। आमिना तू कहनी है यतीम है, रब कहंदा या अय्युहन नबियो इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़्निही व सिराजम मुनीरा। नियामना जे बाप हुंदा ते की करदा। आओ नजरा तसव्वुर दी दुनिया दे अंदर आमिना कहंदियां होणगियां छोटे बच्चियां दियां ख्वाहिशां हुंदियां ने, बच्चियां दियां आरज़ूआं हुंदियां ने। बाप अपने पुत्रां दे लाड वेखदा है, बाप मेरे बेटे नूं खिलौने लिया के दिंदा, एदियां ज़रूरतां पेश करदा। आसमान तो आवाज़ आउंदी है आमिना प्लास्टिक चांदी सोना पत्थर लकड़ी दा खिलौना नहीं, मुहम्मद दा दिल करेगा मैं आसमान दे चन्न नूं खिलौना बना देवांगा। नियामिना शहर दी गल करनी है, अब्दुल्ला समंदर दे किनारे ले जाएगा। अब्दुल्ला हुंदा किसे नदी को ले जांदा, पार्क ले जांदा, पहाड़ ले जांदा, बाग विच ले जांदा। सुबहानल्लज़ी असरा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सल्लज़ी बारकना हौलहु लिनुरियहु मिन आयातिना इन्नहु हुवस्समीउल बसीर। फरमाया मेरे नबी नू दिल करेगा मैं आसमाना ते बुला लवांगा, दिल करेगा फरमाया अपनी जन्नत दिखा देवांगा। मेरे नबी दा दिल करेगा मैं अपने कुदरत दे करिश्मे दिखावांगा, मैं अपने नबी नू आसमान ते बुला लवांगा। नियामिना गल करनी है यार कौन बनेगा, तेनों पता ही नहीं मैं मुहम्मद दा यार अबू बकर उमर नू बना देवांगा। नी आमिना की पई सोचनी है, आमिना की पई सोचनी है। और तसव्वुर विच और तखय्युल दे अंदर कहने वाला कितनी प्यारी गल कर दे, तू अजे मेरा महबूब नहीं डिठा, तू अजे मेरा महबूब नहीं डिठा, जिन्हों वेख के चन शर्माए। एक बार क्या छोड़ो सुनो, ये ज़ौक़ असल जो अड्डा है। हुण जरा तसव्वुर करना मेरा नबी कौन है। तू जे मेरा महबूब नहीं डिठा, और तू जे मेरा महबूब ने डिठा, जिन्हों वेख के चन शर्माए। वो बिजली डर दी चमक न मारे, वो
جے کھولے ول زلفان دے جے کھولے ول زلفان دے تے رائی راہ بھل جائے جے رکھے قدم زمین تے جے رکھے قدم زمین تے دھرتی وچ دی جائے جے سیر کرن نو جائے جے سیر کرن نو جائے سارا گلشن مہکیا جائے تو پارک وچ جانا لکھیا ہوندا ہے جناب ایتھے گندگی پھیلانا منع ہے غلاظت پھیلانا منع ہے ایتھے ریپر سننا منع ہے اللہ دی قسم پارک دے اندر پھلاں دیاں خوشبوواں ختم ہو جاندیاں نے پھل نکلدے نے مرجا جاندے نے جتھے کملی والے محمد دے قدم لگدے نے اوتھے خوشبوواں ہی خوشبوواں نے علاقے معطر ہو جاندے نے صحابہ کہندے نے حضور نو تلاش کرنا ہوندا اسی گلیاں نو ویکھدے جنہاں گلیاں وچوں خوشبو ہوندی اسی سمجھ جاندے محمد پاک گزر کے گئے نے جے سیر کرن نو جائے جے سیر کرن نو جائے سارا گلشن مہکیا جائے جے پاوے ہاتھ پھلاں وچ جے پاوے ہاتھ پھلاں وچ تے ہاتھ پھلاں وچ رل جاوے ادھی راتی دن چڑھ جاوے ادھی راتی دن چڑھ جاوے جیو روح تو نقاب ہٹاوے میرا محبوب نے گٹھا جنوں ویکھ کے چن شرماوے اے میرا نبی ہے آمینہ کی آدھیاں نے اللہ سوڑیا کون ہے جڑا میرے بچے دا یار بنے گا فرمایا آمینہ پریشان نہ ہو میں ایدہ یار ابو بکر نو بناواں گا ایدہ یار عمر بنے گا ایدہ یار عثمان بنے گا ایدہ یار علی بنے گا طلحہ بنے گا زبیر بنے گا سعد بنے گا سعید بنے گا اے آمینہ پریشان نہ ہوئی لوگ یار آپ لب دینے ایدے یار تیرے پتر نو تلاش کرنگے فرمایا ایدے یار اوہ جے بناواں گا جڑے وفادار نے وہ بناواں گا جڑے عزت دار نے وہ بناواں گا جڑے بڑے وجیہ شکل نے وہ بناواں گا جڑے بڑے خاندانی نے گل مکدی مقامہ آمینہ رو رہیاں نے آمینہ ہون کیوں رونی ہے تصور ہے نا آمینہ کیوں پریشان ہے اللہ پتر جوان ہوئے گا کون ہے جڑا یتیم نہ رشتہ داریاں کرے گا رب کہتا ہے آمینہ یہ تصور آمینہ پریشان نہ ہوئی کائنات دیاں حسین عورتاں کائنات دیاں ذہین عورتاں کائنات دیاں فتین عورتاں کائنات دیاں بہترین عورتاں میں اپنے محمد دیاں بیویاں بنا دیواں گا آپ دی ازواج بنا دیواں گا فرمایا خدیجہ نو میں کی میرے نبی دی بیوی میرے نبی دی بیوی سودا نو بنا دیواں گا عائشہ نو بناواں گا حفصہ بنے گی ام سلمہ بنے گی ام حبیبہ بنے گی صفیہ بنے گی میرے نبی دی بیوی میمونہ بنے گی میرے نبی دی بیوی جویریہ بنے گی میرے نبی دی بیوی ریحانہ بنے گی میرے نبی دی بیوی زینب بنے گی میرے نبی دی بیوی ماریہ بنے گی اللہ غور کرنا اللہ فرماتے نے آمینہ میں اپنے نبی دے نال تیرے بیٹے دے نال انہاں بیویاں دا عقد کراں گا انہاں دا نکاح کراں گا انہاں نوں ازواج بناواں گا خدیجہ دا مان ہے حاجیاں دی خدمت کرنے والی بیوی حاجیاں دی خدمت کرنے والی میرا پیغمبر امت دی خدمت کرنے والا سودا دا مانا آرام والی بیوی آرام والی
والی میرا پیغمبر آرام دا درس دینے والا عائشہ دا مانا زندہ رہنے والی میرا نبی زندگی گزارن دا طریقہ دسن والا حفصہ دا مانا قیام اللیل کرنے والی راتاں نو جاگن والی اور میرا پیغمبر تے ہوئے منو آپ کہنا پہے گا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا فرمایا حفصہ دا مانا رات کا قیام کرنے والی بیوی بھی رات کو قیام کرنے والی میرا پیغمبر بھی قیام اللیل کرنے والا ام سلمہ دا مانا سلامتی والی پیغمبر دا سبق سلامتی والا پیغمبر دا درس سلامتی والا پیغمبر دا مشن سلامتی والا پیغمبر دا دین سلامتی والا میرے نبی دا منج سلامتی والا بیوی بھی سلامتی والی پیغمبر دا دین بھی سلامتی والا ام حبیبہ دا مانا پیار کرنے والی میرا نبی اپنی امت نال پیار کرنے والا صفیہ دا مانا منتخب ہونے والی میرا نبی محراب دا انتخاب بننے والا میمونہ دا مانا بختاں والی بیوی بھی بختاں والی آپ بھی بختاں والے جوہریہ دا مانا پڑوس والی جوہریہ دا مانا پڑوس والی میرا نبی پڑوسیاں دا خیال کرنے والا پڑوسیاں دے حقوق دسن والا ریحانہ دا مانا خوشبو والی میرے نبی دا وجود تے پسینہ خوشبو والا میرے نبی دی دعوت خوشبو والی میرے نبی دی گفتگو خوشبو والی میرے پیغمبر دا اٹھنا بیٹھنا خوشبو والا اور کالم مقدی مقامہ بیوی بھی خوشبو والی نبی دا مکہ تے مدینہ بھی خوشبو والا ہے زینب میرے نبی دی بیوی زینب دا مانا استغفار والی بیوی بھی استغفار والی پیغمبر بھی استغفار والا ایک ماریا میرے نبی دے ازواج وچ آئے گی میرے نبی دی بیوی بنے گی ماریا دا مانا متصل رہنے والی میرا نبی لوگاں دے دلاں وچ رہنے والا اے وہی نبی ہے ابراہیم اسماعیل کہہ رہے ہیں ربنا وابعث فیہم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم باقی انشاءاللہ اگلے جمعے عرض کرانگا اللہ کو دعا کرو اللہ زندہ اسلام تے رکھے خاتمہ ایمان تے فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.